علی امام منستو منم غلام علی ہزار جان گرامی فدا بنا میں علی ہزار جان گرامی فدا بنا میں علی ساڈاتے گئے پیر علی بولو ساڈاتے گئے پیر علی بولو ساڈاتے گئے پیر علی پاک نبی دا ویر علی ذرا دونوں ہاتھوں کو بلند کر کے کہہ دیجئے سبحان اللہ آپ کا کوئی ہاتھ نیچے نہ ہو ذرا لہرا لہرا کر جھوم کے کہیے ساڈاتے گئے پیر علی بولو ساڈا لی پاک نبی دا ویر علی اور کس کس کے پیر ہیں مولا علی مشکل کشا شیر خدا کہیے سبحان اللہ کہ صرف او تیرا ارے صرف او تیرا تے میرا نہیں صرف او تیرا تے میرا نہیں بلکہ پیران دا ہے پیر علی بلکہ پیران دا ہے پیر اب میں نے آپ کو آستانے بتانے ہیں کہ کس کس کے پیر ہیں لیکن اگر آپ کا ذوق میرے ساتھ ہوگا کہہ دیجئے سبحان اللہ نعرہ حیدری صرف او تیرا تے میرا تیرا میرا تیرا میرا نہیں صرف او تیرا تے میرا نہیں بلکہ مہر علی داوی پیر علی بلکہ مہر علی داوی پیر علی بلکہ گنج شکر داوی پیر علی بلکہ خواجہ پیا داوی پیر علی بلکہ پاک پتن داوی پیر علی بلکہ پیر پٹھان داوی پیر علی بلکہ توسا شریف داوی پیر علی بلکہ سیالش توسا شریف داوی پیر علی بلکہ توسا شریف داوی پیر علی بلکہ سیال شریف داوی پیر علی بلکہ شہباز قلندر داوی پیر علی ابھی ایک آستانہ سنانا ہے ذرا کہیے سبحان اللہ کہ صرف او تیرا صرف او تیرا تے میرا نہیں بلکہ غم کول شریف داوی پیر علی ارے سنیاں دا ہے پیر علی اور منقبت کا آخری شعر کہ تو او دے نعرے بس او دے نعرے لایا کر بس او دے نعرے لایا کر کیونکہ بدل دے وے تقدیر علی
بدل دیوے تقدیر علی پاک نبی دعوے غیر علی. مجھے حکم ہے لیکن میں اس سے زیادہ وقت نہیں لوں گا.